الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اندی ایک اکیلڑی جان سی اندی ایک اکیلڑی جان سی اندہ دشمن سارا جہان سی سچی گالتے مٹھڑی زبان سی تائیوں ہی سارے جگتے چھا گیا سادہ آواز کر کے نا ایکو بیس بند کر کے سادہ آواز کر کے نا ایک پوائنٹ صرف ایکو کھول دو جزاکم اللہ واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال
پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسن دے دلوں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ درود چھل پاؤ صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی تے اج دی اے عظیم شان فقید المثال سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس میری دلی دعائے جن احباب نے اس کانفرنس واسطے محنت کوشش کاوش کی تھی اس کانفرنس اندر تعاون کیتا ہے حصہ پایا ہے جو تشریف لے کر کے بھی آئے نے جنہاں نے ٹائم دیتا ہے وقت دیتا ہے اس مسجد دی انتظامیہ اہل علاقہ اس مسجد دے نمازی اللہ تمام احباب دیاں تمام محنتانوں قبول فرما لوے میرے تو قبل لا جواب با کمال خطاب میری جماعت دے بڑے بہترین خطیب مولانا عمر فاروق صدیقی صاحب حفظہ اللہ تعالی جاندار شاندار خطاب کر چکے نے اور انشاءاللہ میرے تو بعد چھوٹے بھائی محترم عرفان یزدانی صاحب محترم عطا الرحمن یزدانی صاحب اور محترم جناب پروفیسر سیف اللہ صاحب قصوری حفظہ اللہ تعالی دا لا جواب با کمال خطاب ہوئے گا تو میں انشاءاللہ احباب نو زیادہ ازمیش اندر مبتلا نہیں کرانگا میں نو آرڈر ہویا ہے کہ 7:15 بجے تسی اپنا بیان ختم کر دینے غور فرمانا وقت بڑا مختصر ہے محترم جناب قاری اسداللہ سبحانی صاحب اللہ انہاں دیاں تمام محنتاں قابشاں قبول فرما لوے اچھی آمین کہو مولانا عبدالواحد انجم صاحب حفظہ اللہ تعالی اور دیگر احباب جنہ دے میں نام تو واقف نہیں اللہ جی اے جتنے بھی آئے نے تسی انہاں دے نام تو بھی واقف ہو بلدیت تو بھی واقف ہو کران تو بھی واقف ہو اللہ جی یہ توڑی شان ہے تسی اس چیز تو بھی واقف ہو میرے سمیت ساڑھے دلان دی اندر کی نے کاردونے کی نے خواہشات نے اللہ سب پوریاں فرما دے غور فرمانا درہ سیرت دے اندروں سیرت ایک پہلو اتباع رسول صلی اللہ علیہ وسلم ہر انسان دنیا تے کامیابی چاہتا ہے آخرت اندر بھی کامیاب ہونا چاہتا ہے کہ میں کامیاب ہو جاواں دنیا تے بھی اور آخرت اندر بھی کامیاب ہو جاواں پروانیوں اگر کامیابی چاہتے ہو دنیا اندر اور آخرت اندر بھی کامیابی چاہتے ہو جنت چاہتے ہو جنت اندر میرے نبی دا ساتھ چاہتے ہو جنت اندر میرے سونے رب دا دیدار چاہتے ہو پھر آپ دی اتباع آپ دی پیروی کرنی پائے گی اور کس انداز نال کرنی پائے گی غور فرمانا درہ اللہ نے آسمان تو کیمرہ فٹ فرمایا ہے اس کیمرے نے نقشہ اپنی انداز اندر کینچ فرمایا ہے آبادان دیئے مولا فرماندے نے کل ان کنتم تحبون اللہ پھر کہو سبحان اللہ تھوڑی جی آواز رہا کھول دیو اگر فرمانا درہ اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذَنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا اے چاندے نے اللہ ساڑیاں نمازاں قبول کر لوے اللہ ساڑے روزے قبول کر لوے صدقہ خیرات کیتا ہویا قبول فرما لوے
اللہ ساڑی زندگی دا ایک ایک نیک عمل قبول فرما لوے تہجداں پڑھیاں قبول فرما لوے نفل پڑھے ہوئے اللہ قبول فرما لوے قرآن دیاں تلاوتاں کیتیاں قبول فرما لوے اللہ فرماندے نے پھر تسی ایک کام کرنا ہے اللہ جی کی کام کرنے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم فرمایا تسی آمینہ دے لال دی اتباع کرنی ہے آمینہ دے لال دی پیروی کرنی ہے آپ دی اتباع تے پیروی کرنی ہے آپ دی اتباع دی اندر اپنے آپ نو رنگ لینا ہے اللہ فرماندے نے جدو تسی آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دی اتباع کرو گے آپ دی پیروی کرو گے میں رب توڑے تے راضی ہو جاواں گا پھر میں رب توڑی زندگی دا ایک ایک نیک عمل قبول فرما لواں گا اللہ فرماندے نے پھر میں آسمان والا رب بھی توڑے نل پیار کراں گا میں رب بھی توڑے نل محبتاں کراں گا میں قربان جاواں اتباع رسول صلی اللہ علیہ وسلم اور میں نبی دے جان نثار نبی دے وفاداران دی عظمت تو قربان جاواں لاکھ وار قربان جاواں کون نبی دے جان نثار کون نبی دے وفادار جنہاں نے قرآن دی ایک ایک آیت دی تفسیر بن کے دکھایا ہے پروانیوں نبی دے جان نثاراں نے اس آیت دی بھی تفسیر بن کے دکھا دیتا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اسلام دے شروع اندر شراب حلال سی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ شراب دا کاروبار کریا کر دے سن اتباع رسول صلی اللہ علیہ وسلم حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ شراب دا کاروبار کریا کر دے سن حدیث اندر لکھی آئے اعلیٰ قسم دی شراب مگوائی ہے تے اس طرح حضرت انس رضی اللہ تعالی عنہ وہ شراب نو پیالے اندر پا رہنے تے پیالے اندر پا کر کے اس طرح پیش کرن لگے نے صحابہ دے سامنے ادھروں منادی اعلان کرن والا اعلان کردہ ہے او نبی دیو جان نثارو او نبی دیو وفادارو آقا تو تن من دھن قربان کرن والے ہو آپ دی اتباع تے پیروی کرن والے ہو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا حکم ہے اللہ نے شراب نو حرام قرار دیتا ہے حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ نے اعلان سنیا آپ فرماندے نے انس پہ آ رہا اے منادی اعلان کرنے والا کی اعلان کر رہا ہے اعلان سنیا ہے اللہ قسم دی شراب مگوائی ہے شراب دا کاروبار کریا کرتے سن قربان جاواں حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے حضرت انس نو آرڈر فرما دیتا ہے صحابہ نو آرڈر جاری فرما دیتا ہے جڑی شراب مگوائی اس شراب نو ضائع کر دیتا جائے قربان جاواں اے میرے نبی دی اتباع تے پیروی ہے جس چیز دا میرے نبی نے حکم دے دیتا ہے صحابہ نے اس چیز نو مضبوطی نل تھام لے آئے جس چیز تو میرے نبی نے منع فرما دیتا ہے نبی دے جان نثار اس چیز تو رک گئے نے نفع نقصان نہیں دیکھیا فوراً شراب نو ضائع کر دیتا ہے اے اتباع اے آپ دی پیروی ہے اللہ فرماندے نے قل ان قلتم تحبون اللہ یار پھر کہو سبحان اللہ لمبی چوڑی بات کوئی نہیں انشاءاللہ مختصر تے چند باتاں ہونگیاں غور فرمانا درا اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم
اللہ فرماندے نے سونیا تیری اتباع تے پیروی کرنگے، سونیا تیری ایک ایک گل من لینگے، میں رب انہاں دی زندگی دا ایک ایک عمل قبول کر لواںگا، میں رب بھی انہاں نال پیار کرانگا، میں رب بھی انہاں نال محبت کرانگا۔ قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تقریباً 16 یا 17 مہینے بیت المقدس میں چہرہ کر کے نمازاں ادا کیتیاں، تے میرے نبی آسمان وال چہرہ اٹھان دینے ارداں کر دینے ارشان دے ربا میرا دل چاہتا ہے ساڈا قبلہ بیت اللہ بن جائے، اللہ میرے دل دی آرزو ہے، اللہ میرے دل دی تمنا ہے ساڈا قبلہ بیت اللہ بن جائے۔ میرے نبی بار بار آسمان وال چہرہ اٹھان دینے، قربان جاواں میرے نبی دا چہرہ اٹھانا اللہ نو بار بار اتنا پسند آیا۔ اللہ فرماندے نے سونیا جڑا تسی اپنا بار بار چہرہ آسمان وال اٹھان دے ہو تو دا چہرہ اٹھانا میں رب نو بڑا ہی پیارا لگا ہے۔ میرے نبی بار بار دل اندر آرد تے تمنا کر دینے، رب دے کلوں دعاواں کر دینے، اللہ دل کردہ ہے بیت اللہ منے چہرہ کر کے نماز ادا کریے، میں دعا کرنا ماں اللہ مینو دونوں بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے، اللہ مکہ مدینہ دکھا دے وے، اچھی آمین کہہ دیو ذرا۔ اور رب کے مشکل کوئی نہیں، وہ اس چیز تے قادر ہے اللہ سے سال لے جائے، اچھی آمین کہو ذرا، اللہ سے مہینے لے جائے، اللہ سے ہفتے لے جائے، وہ اس چیز تے بھی قادر ہے صبح ان تو پہلا بھی لے جائے، کیوں جی؟ اور رب اس چیز تے قادر ہے کہ نہیں؟ اللہ سب نو لے جائے۔ میری تا دعا ہے اسی سارے ہوئیے احرام دی حالت اندر تے مولانا عبدالواحد انجم صاحب اور جتنے علماء آ رہے ہیں احرام پایا ہے، اے علماء اگی ہون تسی اس تو پیچھے ہو وہ اس تو پیچھے میں فقیر ہوں وہاں تے ساڑھی زبان تے پتہ ہی کی ہوئے لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک، اللہ اسی حاضرہ مالکہ اسی حاضرہ ساڑھی زبان تے اے جملے جاری ہو جان، اللہ میں نو دونوں بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے۔ فرماندے نے کعبے دا غلاف کالا دوروں لہرائے جی، منگو دعاواں اللہ سبن لجائے جی، عرب دے نظارے رب وکھرے بنائے جی، حاجی کر دے طواف نالے ویخ دے غلاف جی، اللہ جی حاجی کر دے طواف نالے ویخ دے غلاف جی، حاجی دختاب سونا اتھوں مل جائے جی، منگو دعاواں اللہ سبن لجائے جی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دل دی آرد تے تمنا ہے ارشان دے ربا ساڈا قبلہ بیت اللہ بنا دے، میرے نبی دعاواں کر رہے نے، میں قربان جاواں اللہ نو میرے نبی دا چہرہ اٹھانا اتنا پسند آیا، اللہ فرماندے نے قد نرا تقلب وجہک فی السماء، پھر کہو سبحان اللہ، اور جنہوں قرآن نل پیار ذرا سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ، اور جنہوں قرآن نل محبت ذرا دونوں ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ، جنہوں قرآن نل سچی محبت دونوں ہاتھ اٹھا کے سینے دا زور لگا کے کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها، پیاریا جا مینوں رب کنے
کہنا ہی میں رب نے توڑا قبلہ بیت اللہ بنا دیتا ہے. اوہ سبحان اللہ. اثر دا وقت ہویا. حدیث اندر لکھی آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اثر دی نماز بیت اللہ میں چہرہ کر کے ادا کی تھی. نبی دے جان نثار آپ دی امامت اندر نے ایک انصاری صحابی ہے انہیں آپ دی امامت اندر نماز ادا کی تھی ہے. نماز تو فارغ ہو کر کے جلدی واپس لوٹ گیا اپنے کرنو. ادھر میرے من تکیا جے اتباع رسول صحابی بیان کر دے جدو میں انصار صحابہ دیاں گلیاں چو گزریا انصار صحابہ اس طرح نماز ادا کر رہے نے تے بیت المقدس نو اپنا چہرہ کر کے نماز پڑھ رہے نے رکوع دی اندر نے تے میں جا کر کے کہنا وا او انصاریو اللہ نے قبلہ تبدیل کر دیتا ہے. میں آپ دی امامت اندر نماز ادا کر کے آیا وا. آپ نے عصر دی نماز بیت اللہ میں چہرہ کر کے نماز ادا کی تھی ہے. رب نے قبلہ تبدیل کر دیتا ہے. حدیث اندر لکھی آئے یہ جڑے انصار صحابہ نے اس ایت دی بھی تفسیر بن کے دکھا دیتا ہے. کل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. فرمایا سونیا اے توڑی اتباع تے پیروی کرنگے میں رب انہاں دی ایک ایک نیکی نو قبول فرما لواں گا. فرمایا محبتاں کرانگا قربان جاواں. ادھر میرے من تکے آجے میرے نبی دے ایک بڑا پیارا صحابی ہے انہیں سونے دی انگوٹھی اپنے ہاتھ اندر پائی ہے. ادھر میرے من تکے آجے نوجوان رب دا واسطہ جے میں تونوں پیغام دینا چاہتا اس طرح سمجھو اور کر دی اندر کوئی خواتین پہن لے گی تیری بیٹی اس انگوٹھی نو پہن لے گی تیری ہمشیرہ پہن لے گی تیری گھر والی پہن لے گی. قربان جاواں صحابہ مشورہ دے رہنے پر نبی دے جان نثار دی عظمت تو قربان جاواں نبی دا پروانہ کہندا جس چیز تو آمینہ دے در یتیم نے نفرت کر لئی ہے جس چیز تو آپ نے نفرت کیتی ہے انہوں اٹھانا دور دی گالے میں ان دے منے دیکھنا بھی گوارا نہیں کرانگا. دیکھنا انہوں اٹھانا تو دور دی بات ہے میں ان دے منے دیکھنا بھی گوارا نہیں کرانگا. قربان جاواں اے نبی دے جان نثار نے آج دا نوجوان کہندہ ہے جناب چھوٹی جی دا سونے دی مندری حافظ جی کی ہو جائے گا اور جناب اگر میں نہ پہنی میرے سوریاں نے پائی ہے ساس گسا کر جائے گی گھر والی گسا کر جائے گی اور میرے سسرال والے گسا کر جان گے اور یہ گسا کرتے نے کر جان. پر کل قیامت دا دن ہوئے میرا نبی اپنے حوض تے کھڑا ہوئے میرا نبی کتے گسا نہ کر جائے میرا نبی تیرا چہرہ دیکھ کے کتے چہرہ ہی تبدیل نہ کر لوے. رب
دا واسطہ دے کر کے کہاں گا لوگوں نو خوش نہ کریا کر میرے نبی دی اتباع دی اندر اپنے آپ نو رنگ لے میرا رب دنیا دے بھی تینو رنگ لا دے گا کل قیامت دا دن ہوئے گا میرا رب قیامت والے دن بھی تینو رنگ لا دے گا قربان جاواں اپنے آپ نو اتباع رسول دی اندر رنگ لو اور اس طرح رنگ لو جس طرح نبی دے جان نثاراں نے نبی دے وفاداراں نے اپنے آپ نو اتباع رسول دی اندر رنگے آئے صاحب دل تڑپیا تے موتی پرو گیا فرماندے نے پاک نبی دے تابع ہو جا جے تو جنت چاہنا اور جنت میں نہیں ملنی جنت ملے گی آپ دی اتباع دی اندر آپ دی پیروی اندر جنت ملے گی تائیں تا صاحب دل تڑپیا تے موتی پر ہو گیا فرماندے نے پاک نبی دے تابع ہو جا جے تو جنت چاہنا فاتبعونی یحببکم اللہ فاتبعونی یحببکم اللہ تے کہے رسول ربانا آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی جو لڑ لگیاں سو تر گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں جن اس نگری اندر چاہتی پائی جن نے اس نگری اندر چاہتی پائی او قدو گنگار ہو رہیاں جن گردانی کی تھی کم کی تے من مانی او قدو پار سلامت گئیاں تے گر کو ہویاں بچ پانی اللہ فرماندے نے کل تم تو حبن اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم ادھر میرے من تکیہ جے پروانے ہو اتباع رسول صلی اللہ علیہ وسلم میں اپنی بات نو مکانا چاہنا وہاں ادھر میرے من تکیہ جے پروانے ہو قربان جاواں نبی دے جال نثارات قربان جاواں نبی دے وفادارات حضرت عمر بن خطاب سب کو رضی اللہ خدا لانو واہ عمر تیری عظمت دے کے آ کہنے واہ عمر تیری شان دے کے آ کہنے ابو بکر آیا خود آیا عثمان آیا خود آیا علی آیا خود آیا طلحہ زبیر خبیب سعد سعید آئے خود چل کے آئے واہ عمر تیری عظمت دے کے آ کہنے تینوں منگے آئے تے آمینہ دے در یتیم نے اپنی دعاواں چ منگے آئے عمر آئے میرے نبی دے دل دی مراد بن کر کے آئے تے میں جاندہ جاندہ نقشہ کھچ جاواں کس انداز دے نال آئے فرماندے نے جگان دے پیر اٹھ کے سینے نال لالیا کہو سبحان اللہ اور جڑا نبی دے یار عمر نو منن والا سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ جگان دے پیر اٹھ کے سینے نال لالیا
7:15 دا مینوں آڈر ہویا ہے انشاءاللہ میں 7:15 بریک لگا دیاں گا ادھر میرے منے تکیا جے پروانے ہو فرماتے نے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے مرید بنا لیا گوڈے نل گوڈا لا کے گوڈے نل گوڈا لا کے گوڈے نل گوڈا لا کے پاس بٹھا لیا عمر نو چودر مل گئی علی دربار دی جو حبیب والی سینے نٹھار دی نبی دے یار عمر دی عظمت تو قربان جاوا بیت اللہ دی اندر حجر اسود نام دا پتھر ہے ابن ماجہ دی روایت دے مطابق اے جنتی پتھر ہے جدو جنت دی اندر آیا سی تے سفید رنگ دا سی لوگاں دے گناہاں دی وجہ تو سیاہ ہو گیا ہے ابن ماجہ دی اندر لکھے آئے کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے حجر اسود پتھر نو تو اکھاں عطا کر دیں گے تو ہونٹ عطا کر دیں گے اللہ زبان عطا کر دیں گے حجر اسود بول بول کے گواہیاں دے گا اللہ فلان جگہ تو آن والا بستی کوٹا دی اندر آن والا سر ہٹھار دی اندر آن والا شام کوٹ دی اندر آن والا جمشیر اندر آن والا کنگن پور دی سرزمین تو آن والا منڈی احمد آباد اندر آن والا الہ آباد اندر آن والا کھڑیاں اندر آن والا قصور اندر آن والا لاہور اندر آن والا اللہ تیرے قدیاں زیارت کرن والا انہیں میں حجر اسود دا بوسا لے آسی آقا فرما دینے اللہ حجر اسود دیاں شفارشاں قبول کر کے جنت دے ٹکڑ الاٹ کر دے گا میں کڑی گل دسنا چاہنا وا نبی دے جان نثارہ نے آپ دی اتباع تے پیروی کس طرح کیتی ہے حضرت عمر فاروق رضی اللہ خدا عنہ ایسے حجر اسود نو مخاطب کر کے فرمان دینے حجر اسود میں تیرے بوسی اس وجہ تو لے رہے ہاں میں تینوں اس وجہ تو چم رہے ہاں تینوں چمنا سعادت اس وجہ تو سمجھ رہے ہاں حجر اسود تینوں آمینہ دے در یتیم نے بھی بوسا دیتا ہے تینوں میرے پاک محمد نے بھی چمے آئے اس وجہ تو تینوں میں چم رہے ہاں قربان جاواں نبی دے جان نثارہ نے میرے نبی دی اتباع تے پیروی کس طرح کیتی ہے اور واہ نبی دیو جان نثارو میں تو دی عظمتوں سارا جگوار دیواں کدے حق کی ادا نہیں ہو سکتا آخری روایت سنو ذرا حضرت عبداللہ بن مسعود سابق رضی اللہ تعالی عنہ موضوع کی ہے اتباع رسول صلی اللہ اپنے آپنو اتباع رسول اندر رنگ لو انشاءاللہ دنیا دے بھی اللہ عزتان دے گا کل قیامت نے بھی اللہ عزتان عطا کر دے گا اور میرا یقین ایمان ہے جنہ نے اپنے آپنو اتباع رسول اندر رنگ لیا ہے میرا نبی حوضے کوثر تے کھڑا ہوئے گا تے میرا نبی انہاں دا استقبال کرے گا جنہ نے اپنے آپنو اتباع رسول اندر رنگ لیا میرے نبی مسجد دے نبی اندر خطبہ ارشاد فرما رہنے اللہ میں نو لے جائے بار بار لے جائے اور دل لگدا نہیں پاکی ستانے اندر اور دل لگدا نہیں پاکی ستانے اندر میری جان مدینے دی جان اندر اور وعدہ ہو جائے ایک باری ایمان اندر جد پاواں زیارتاں مدینے دیاں اور دساں کی سونا مدینے دا گر گر سونا جی جی سونا
اللہ بار بار مدینے دیاں حاضریاں نصیب فرما دے میرے نبی مسجد نبی اندر خطبہ ارشاد فرما رہے ہیں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا عنہ مسجد نبی دا مین گیٹ داخل ہوئے اندر داخل ہو گئے نے تے اے تقریباً جتیاں والی جگہ تے پہنچ گئے نے تے میرے نبی نے ویسے اعلان فرمایا عام اعلان فرمایا آقا فرماندے نے بیٹھ جاؤ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا عنہ دے کنہ دے اندر میرے نبی دی آواز داخل ہو گئی ہے قربان جاواں نبی دا پروانہ نبی دا دیوانہ جتیاں والی جگہ دی بیٹھ گیا ہے میرے نبی دیاں نظرہ پئیاں آپ فرماندے نے عبداللہ بن مسعود رضی اللہ خدا عنہ کھڑا ہو جا میں پاک محمد نے تینوں تا نہیں فرمایا میں ایک عام گل کی تھی قربان جاواں نبی دا پروانہ اس وجہ تو بیٹھ گیا کتے میں نا فرمانا دروں نہ لکھیا جاواں کتے میں نبی دے نا فرمانا دروں نہ لکھیا جاواں میرا نام آئے تے انہاں چ نام آئے جنہاں نے نبی دی اتباع تے پیروی کیتی ہے جنہاں نے اپنے آپ نو اتباع رسول اندر رنگ لے آئے اور وہاں نبی دیو جان نثار میں توڑی عظمت تو قربان جاواں لاکھ وار قربان جاواں اے ان نبی دے 1.5 لاکھ صحابہ نے جنہاں نے میرے نبی دی اتباع تے پیروی کیتی ہے تے قربان جاواں پھر جتنے بھی وقت امام گزرے نے امام مسلم امام بخاری قربان جاواں امام ابو داؤد دیگر اس طرح دے جتنے بھی امام گزرے نے اور پھر انہوں نے نقشہ اپنے انداز اندر کھچی آئے تے کمالاں کر دیتیاں نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا عنہ دی عظمت دے کیا کہنے اس وجہ تو بیٹھ گئے نے کتے میں نا فرمانا دروں نہ لکھیا جاواں کل قیامت دا دن ہوئے میرا بھی اتھے نام بولیا جائے عبداللہ بن مسعود تو نبی دا او پروانہ تے دیوانہ ہے تو اپنے آپنوں ہمیشہ اتباع رسول اندر رنگے آئے قربان جاواں جاندہ جاندہ محبت دا پیغام اس طرح دے جاواں فرماندے نے 100 سوار اساں راضی تے کریے شکر ربانا ساٹی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم او خدا دی قسمیں ساڑھے بابے موتی پر ہو گئے تے اپنے انداز اندر موتی پر ہو گئے ایک ایک حدیث دا نقشہ کھچیا تے کمالاں کر دیتیاں نے فرماندے نے 100 سوار اساں راضی تے کریے شکر ربانا ساڑھی ونڈ محمد آئے سرور دوئی جہانا لوگ قرآنوں لے کر جامن اٹھ بکریاں تے گائیں اسی قرآنوں لے کر جائیے پودے کو سردار سائیں اور لوگاں دی دولت مقدی آخر نو مک جاوے ساڑھی دولت پاک محمد جو اللہ نال ملاوے جو میں بیان کیتا ہے تو سانے سنے ہیں اللہ عمل کر دی توفیق عطا فرمائے